ہاں نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا سبحان اللہ نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی چ نت آنا جانا ہوندا سبحان اللہ حسن و حسین دا سامنے نانا ہوندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق میرے نال صدیق میرے نال صدیق میرے نال دل دا یارانہ ہوندا سبحان اللہ حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے اللہ جانتا ہے قسم کھاؤں تو غلط نہیں ہوگا حضور کی ختم نبوت کے کام میں لگے رہیں جڑے رہیں اس کام کو کرتے رہیں انشاءاللہ رب العالمین یہ حسرت کل قیامت کے دن پوری فرمائیں گے آمنہ کے لال ہوں گے آپ کے پیارے حسنین کریمین ہوں گے آپ کے پیارے چاروں یار ہوں گے سامنے دیدار ہوگا مدنی دی دید ہوں گی اکھیاں دی دید ہوں گی طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق میرے نال صدیق میرے نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مفتی مختار صاحب بڑی پیاری بات لکھی شاعر نے زہرا دی جوڑی ویندا جوڑی تے جوڑے چیندا زہرا دی جوڑی ویندا جوڑی تے جوڑے چیندا زہرا دی جوڑی ویندا جوڑی تے جوڑے چیندا آقا دا میرے اُتے آقا دا میرے اُتے راضی کرانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آج کی یہ کانفرنس کروانے والے میزبان بڑی محبت سے مہمان نوازی مہمانوں کی کر رہے ہیں اللہ ان کو جزائے خیر عطا فرمائے شاعر کی بڑی پیاری بات سننا وہ کون سی بلا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا کسے شام میرے گھر کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا احمد تارے جاندا طیبہ چ مرے جاندا احمد تارے جاندا طیبہ چ مرے جاندا امجد تارے جاندا طیبہ چ مرے جاندا قاسم تارے جاندا طیبہ چ مر جاندا پڑھدا جنازہ سوہنا پڑھدا جنازہ سوہنا پڑھدا جنازہ سوہنا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا